لگدا پیا۔ گھر وچ بندہ چھیڑو ہے کوئی نہ۔ ایہہ حالات ہے۔ میں کمیٹی چ پیسے چا کے دتے نیں۔ ہن پہلی نوں کمیٹی نکلنی۔ ایہہ ذلیل پتہ نہیں کدے گیا، گٹھو جیہا ادھا بندہ۔ بے ادبی تے مہنگائی دا زور۔ بابا، خیر تے اے، کنڈی نہیں کھڑکائی تے آ گئے اندر۔ میرا پتر، ایہہ دسو، تیرا بھرا، او نکا پستہ، او مینوں آہدا پیسے دے چا، 20,000۔ چلو، 20 روپیے ہوندے، مڑ میں کائی نہیں۔ 20,000 میں کمیٹی چوں چا کے دتا، ہن او میرے گلبین پھدے تے اگوں پہلی آئی کلی میں پیسے دیونے، کل میں کمیٹی کڈھنی ہے۔ بابا، تہانوں اپنے پیسیاں دی پئی اے، ساڈا دکھڑا کسے نوں نہیں پتا۔ میرے امی ابو تے پہلے فوت ہو گئے سی، تہانوں ساریاں نوں پتا اے۔ میرا اکو لوہائیاں دا بھرا سی، اوہی تے میرا آسرا سی۔ ہن اوہی پاگل ہو گیا اے۔ پاگل ہو گیا؟ ہاں جی، اوہنوں کسے گل دا ہی نہیں پتا، ساریاں گلاں اوہنوں بھل گئیاں۔ تے جیہڑا میں پاگل ہویا کھڑا، میں پاگل ہاں۔ میں پیسے نہیں کڈھنے تے میں کدوں دیواں؟ ذلیل کیتا نے۔ او مینوں پاگل ہی تے تائیں مینوں او ہے کہ میں دس تے سہی۔ میں ٹھیک کرا لیساں۔ گھر کوئی نہیں ودا، پتہ نہیں پاگل بندے کتھے ہوندے نے، کدی گھر ٹکے نے؟ یعنی کہ رلدا ودا کداں؟ تے میں کیا گل کر سکدا میرا پتر؟ بابا، میں خود مجبور ہاں۔ او بوٹے۔ ہیں؟ ہن کیہڑی مصیبت آ گئی اے؟ بندہ ٹک کے بہہ ہی نہیں سکدا سکون نال۔ ہاں جی، دسو کی کم اے؟ کدے گیا لعنتی تیرا بھرا، او ٹڈا، او ڈڈو چارجر، او زونگ دی مس کال، او مینوں بے عزتا کرا دتا سی۔ ہن تہاڈے کول ہی اس کوئی چیز لئی ہے کی؟ ہن اندر نہ وڑے میں جنے کوئی چیز لئی ہوئے گی۔ میں تیرے منہ نوں ساری برداشت کیتی ہے۔ مہر شجاعت دے پیسے پین موٹر سائیکلاں والے، مینوں آکھے مینوں کم آندے نے۔ میں آکھیا چلو چا لے، 5 دن دا وعدہ کیتا سی۔ اج 2 مہینے ہو گئے، او میرے گھر آیا کھڑا ہے مہر شجاعت موٹر سائیکل والا۔ ہن مینوں دسو میں کی کراں؟ میرا بھرا تے پاگل ہو گیا ہے، اوہنوں تے کسے چیز دی سمجھ ہی نہیں ہیگی۔ میں بیچاری کلی ہاں۔ توں کلی کیوں ہے؟ میں مر گیا؟ مسئلہ کیا ہے تینوں؟ توں رو نہ، چمکیلا حاضر ہے تیرے واسطے۔ میرا ویر، او ہالے گھر کوئی نہیں ہے۔ توں جا، جس ٹائم آ جاسی، خود اپنی اکھاں نال آ کے ویکھ لئیں۔ تیرے ویر دی طبیعت خراب ہے۔ اندر تاں آ، توں میری گل تاں سن۔ نہیں، نہیں، او ہیگا ہی نہیں گھر۔ جدوں آ جائے گا، فیر آ جائیں توں۔ توں رو نہ، تیرا دکھڑا نہیں ڈٹھا ویندا میرے توں۔ توں رو نہ۔ ساڈے تاں ہن اینے ماڑے حالات ہو گئے نے، گھر تے آٹا ہی نہیں ہے، بندہ روٹی پکا کے کھا لے۔ چمکیلا مر گیا ہے۔ اوئے اگے جے اوہنوں 50,000 دتا تے تیرے منہ نوں دتا ہے۔ توں رو نہ۔ ہر دوجے دن بعد کوئی نہ کوئی آ کے۔ توں ایہہ پکڑ، چمکیلا ہالی جیندا ہے۔ او بھاویں مینوں کالے چنے دے گردے ویچنے پے، او میں تہاڈے نال پوری کریساں۔ توں ٹینشن، میں ہاں نا، توں ٹینشن نہ لے، توں رو نہ، کسے چاہیدی ہوئے مینوں دس دیویں۔ توں ونج اندر ونج، میں ول آساں تھوڑی دیر نوں۔ ہاں، ہن تسی جاؤ۔ اگر کوئی زیادہ مسئلہ ہووے تاں ہسپتال وچ میرے بیلی ہن، اوہنوں لے وینا، اوندا علاج کرانا۔ ہاں، میرا تاں اکو ہی بھرا ہے لوہائیاں دا۔ نہ کر، اللہ کرے ایہو میرا سالا بن ونجے۔ ہاں، ٹھیک ہے۔ بوٹے میرے ویر۔ او، او، جلی ونج، جلی ونج، بس کر، ایکٹنگ ختم، وگ گیا ہے۔ وگ گیا؟ چمکیلا مون کولوں 2000 میں ہور مار کے لے آئی ہاں۔ ویری گڈ ہے، ویری گڈ۔ آپدی بیڑی بوڑ۔ اے لے، 1000 توں رکھ تے 1000 میرا۔ توں 1000 نوں کی کرنا؟ سودے سودے تے میں لے کے آواں۔ کیوں، میرے کوئی نہیں خرچے؟ اچھا؟ ہاں۔ چلو ٹھیک ہے مڑ، ہیں؟ کیسا مزہ آ رہا ہے؟ بہت مزہ آ رہا ہے۔ او دوآ بابا ہیلمٹ نہیں آیا؟ ہاں۔ اس کا شے نہیں دتی؟ او تاں بھوکڑی جیہا ہے، تینوں پتہ ہی ہے پہلے وی۔ ہاں۔ چمکیلا جیہڑا ہے نا، لوسی ماردا، تینوں پتہ تے لوسی، ہاں۔ لوسک جیہا ہے، چمبڑ ہی جاندا ہے۔ 2000 دے گیا، میں تھوڑی رو رہی ہاں، میرا بھرا پاگل ہو گیا، میں کیا آٹا ہی نہیں گھر۔ او کدے گیا ڈڈو چارجر؟ میرا ویر۔ تہانوں بیماری پوے۔ او تہانوں۔ ہائے حال کر۔ اوئے پاگل نہیں ہویا۔ اوئے میرا 20,000 پاگل ہو گیا اے۔ ہائے میرا ویر، میرا لوہائیاں دا ویر۔ او نامرادا۔ جی، جی، جی۔ اوئے میرا پتر، گل سن، جے کوئی تیرے کول پیسے پائن نا، لکھ دی لعنت اے، اس توں بعد، اوئے کمرے نوں منیدا بنھ کے رکھ۔ بابا، میں کی کراں؟ پاگل ہو گیا اے۔ میں گودے نوں نہیں سنبھال سکدی۔ او میرا پتر۔ بابا، توں ایہہ کم کر، توں جا، جا، توں جا بابا، ایہہ مینٹل ہو گیا اے۔ او چلی جا، چلی جا۔ لتھی بلا مگروں۔ ہاں۔ ساہ چڑھ گئے۔ ایہہ تاں ساڈے پچھوں نہیں لہہ رہیا ہیلمٹ۔ لہہ جاسی۔ مینوں لگدا بوٹے، ہاں۔ سچی دا کملا آپاں دے گھر وڑ آیا۔ او کملی، بوہا تاں بند رکھیا ای، چل اندر۔ او بوٹے، بوٹے۔ تسی اج فیر آ گئے؟ او پیسے لونے آن، مار سجاد دے ول فون تے فون آندے پئے۔ میں بہوں پریشان ہاں سونی، ہن میں دس کے کراں؟ تہانوں پتہ تے ہے ساڈے گھر دے حالات ہالے صحیح نہیں ہن۔ جدوں ساڈے گھر دے حالات صحیح ہو جان گے، اسی خود تہانوں پیسے دے دیاں گے۔ رو نہ، توں رونی ایں، میرے دل دیاں دھڑکناں ختم تھیندیاں۔ توں نہ رونی کر، چمکیلا مر گیا اے۔ فیر پیسے نہ منگیا کرو نا۔ پیسے نہیں منگدے، اج توں بعد تیرا میرا وعدہ تھی گیا۔ تیرے سر توں قربان۔ نہ میں ول ڈٹھا ای۔ ایہہ توں رکھ لے، میں تینوں دلوں دینا پیا۔ سچی؟ ہاں، کپڑے شپڑے لے لویں۔ چمکیلا ہالی جیندا اے۔ ایہہ 50,000 کے 50 لکھ ہی ہووے آ۔ میں ختم کر، نہ رو نہ، نہ، نہ رو نہ، رو نہ۔ بابا۔ بابا، توں فیر آ گیا۔ میرے کول ڈکھ نہیں ڈٹھا ویندا۔ میں انج آں جیویں نزلہ زکام تے بخار آندا اے۔ توں انج آں جیویں برائی آندی اے۔ 10 منٹ نہ آویں تینوں موت پوندی آئی۔ 2 منٹ کھلو۔ ہاں۔ میرا پتر، گل سن۔ ہاں۔ توں چک کے پیسے پھسائی ودا۔ 50,000، میں تاں بشکی بیٹھا سونیا۔ میں بشک ڈتے نیں، ہن میرے توں ڈکھ برداشت نہیں تھیندا۔ ہن اک گل میں کرینا پیا، انکار نہیں کرنا۔ بابا، توں وی پیسے بشک چا، بندہ ماری تاں ویندے۔ بندے دے گھر وچ کوئی ڈھور ڈنگر ہووے، ماری تاں ویندے۔ ہن نیناواں آیا، لوکاں دیاں فصلاں خراب ہو گئیاں، بندہ برداشت تاں کر گیا۔ معاف کر دے۔ میں وی پیسے معاف کیتے، لیکن باقی میری سنو۔ ڈاکٹر کے بی نہیں؟ ہاں۔ اپنا یار ہے۔ ہاں۔ میں آہدا اینوں چا وینے، اینوں ٹھیک کرا۔ نہ، ہن نہ، نہ کرے، نہ، نہ کرے، نہ، نہ کرے۔ نہ، نہ کرے۔ پیسے تے بشک چھوڑے۔ بشک چھوڑے۔ ہیں؟ تے ایہدا علاج کرائیساں، ہاں۔ ایہہ ٹھیک ہوویسی۔ ایہہ وی اساں پیسے نہیں لیندے۔ نہ، نہیں لیندے، نہ، نہ کرے۔ اوئے کدے؟ ساڈے کول ڈکھ نہیں ڈٹھا ویندا۔ گل سنو، میری گل سنو۔ اک منٹ کوئی یار۔ ہاں۔ سن لے، کملے دی گل سن لو۔ میں بالکل ٹھیک ہاں۔ میں تہاڈے نال کیتا ناٹک۔ ہاں۔ تے میں تہاڈے پیسے دینا۔